اب میں دعوت خطاب دیتا ہوں واعظ خوش الہان، مقرر شیریں بیان، خطیب دل نشیں حضرت مولانا محمد شفیع آسی صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سنا جب کسی نے کلام محمد، سنا جب کسی نے کلام محمد، ہوا جان و دل سے غلام محمد۔ ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق اور مالک ہے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات آمنہ دلال عبداللہ در یتیم، ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ، سب کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگوں، اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس اللہ نے سانو اس گئے گزرے دور دے اندر نام اس پاک محفل دے اندر حاضر ہونے دی توفیق عطا فرمائی، اور اللہ پاک اس ساڈا حاضر ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں انشاءاللہ چند منٹاں دے اندر اپنی بات نو مکمل کراں گا، اور تواڈے ساتھیاں کے گزارش کراں گا کہ پیچھے ساتھی آ رہے ہیں، اے جڑے کیمرے تو بیک سائیڈ والے بیٹھے نا ساتھیوں، ذرا اگے آ جاؤ تاکہ تسی بھی کیمرے دے اندر آ جاؤ۔ آؤ ذرا ہمت کرو بھی ساتھیوں۔ استاد محترم خطاب فرما رہے سن اور تسی بالکل سست ہو کے بیٹھے سی۔ آؤ ذرا آ جاؤ کوئی نہیں، اللہ دی رضا دی خاطر جے گھروں آ گئے ہو نا تے تھوڑا جا اگے بھی آ جاؤ۔ آج اسیں اللہ دا قرآن سننا ہے، پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سننا ہے،
یقین جانو دل جمی دے نال آج اللہ دا قرآن تسی سنو گے، کل قیامت والے دن میرا رب اپنی رحمت دے نال تو انو جنت الاٹ فرما دے گا۔ چاندے ہو نا جنت جان واسطے، ایتھے آپ آئی اس واسطے ہیں کہ اللہ ساڑیاں چاند گھڑیاں اے لکھے لا کے تے سانو جنت الاٹ فرما دے۔ تسی دیکھ رہے ہو کہ سٹیج دے اوپر الحمدللہ سمع الحمدللہ مرکز جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس ضلع اکاڑا دے امیر حضرت مولانا محمد اسلم صدیقی صاحب تشریف فرمانے اور جنرل سیکٹری حضرت مولانا قاری مظہر اقبال عابد صاحب وہ بھی تشریف لے آئے نے، اور تحصیل اکاڑا دے صدر محترم جناب قاری یاسین ساجد صاحب وہ بھی میرے نال بیٹھے نے، اور الحمدللہ دوسری سائیڈ تے حضرت مولانا قاری طیب صدیقی صاحب جڑے جنرل سیکٹری تحصیل اکاڑا دے نے۔ دعا کرو اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے اور رب العالمین آ وقت اپنی بارگاہ دے اندر لگا یا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اور ذرا سنو توجہ دھیان دے نال، او یارو ادھروں میں پکھا چل رہا ہے، ادھروں میں چل رہا ہے، بند کر دے پکھا، تھوڑا بزرگان نکال دو پکھا بھئی، توجہ نال بیٹھنا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ تسی پکھے اللہ ویکھو، میرے اللہ ویکھو، ہاں جی انشاءاللہ پکھے دی ہوا بڑی لگے گی، اور انشاءاللہ جدو جنت جاواں گے نا یہ پکھے پکھے بھول جاؤ گے۔ تسی ایتھے ذہن بنا کے بیٹھنا ہے کہ اللہ آج تیرے قرآن نو سنن واسطے آیا، تیرے پیغمبر دا فرمان سنن واسطے آیا، اللہ اے ٹائم لگا ہویا اپنی بارگاہ دے اندر قبول فرما لیں۔ استاد محترم حافظ غلام سرور صاحب 25 جڑی تو تشریف لے آئے نے، توجہ بھی میرے والا۔ اللہ رب العالمین فرمان دے نے یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ پاک فرماندے نے محبوب اساں توانو نبی بنا کے بھیجے ہیں، اساں توانو رسول بنا کے بھیجے ہیں۔ اللہ اکبر کبیرام، ویکھ میرے ویر ذرا توجہ کرنا، نبی ہر بندہ نہیں بن سکدا، اللہ پاک جناب نبی انہوں بنا دے جنہوں اللہ آپ چاہے، کیونکہ جناب حافظ بن سکدا ہے، والدین دی محنت تے کوشش دے نال قاری بن سکدا ہے، والدین دی محنت تے کوشش دے نال، اور رب دا ولی بن سکدا ہے بندہ اللہ دی عبادت کرے، 5 وقت دی نماز پڑھے، رب دے قرآن دیاں تلاوتاں کرے، اور ذکر و ذکار کرے، جناب اللہ اللہ کردہ روے، صلہ رحمی کردہ روے، روزے رکھدہ روے، رب دے نال اپنا تعلق قائم کر لوے، اے جناب بندہ ولی بن سکدا ہے، پر نبی او بن دے جنوں میرا رب بناوے۔ اللہ اکبر کبیرام، میرے جمعے میرے ذمہ جونکہ صفات رسول موضوع میں جناب دسنا چاہنا، اللہ پاک نے سب تو پہلی صفت میرے پاک پیغمبر علیہ السلام دی میرے رب نے نبی بنا کے بھیجے آم، پھر نبی جناب کنا واسطے بنا کے بھیجے آم، اے نہیں جناب کے ایک بستی دا نبی، ایک پنڈ دا نبی، ایک جناب علاقے دا نبی، ایک جناب شہر دا نبی، ایک ضلع دا نبی، ایک جناب ملک دا نبی، اللہ پاک نے نبی بنایا ہے تے کنا واسطے، اللہ پاک فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
اللہ اکبر کبیرام ویر ذرا توجہ کرنام اللہ پاک فرماندے نے محبوبام اساں توانو رسول بنا کے بھیجیام رسول بھی جناب کل کائنات واسطے اور کسے ضلع واسطے نہیں جناب ملک واسطے نہیں صوبے واسطے نہیں پنڈ واسطے نہیں بستی واسطے نہیں ایک برادری واسطے نہیں قبیلے واسطے نہیں بلکہ رب نے جناب انسانہ واسطے بھی رسول بنایا حیوانہ واسطے بھی رسول بنایا حجرات شجرہ واسطے بھی رسول بنایا اللہ جاندہ میرا رب فرما رہے ہیں شاہدام محبوبہ سا توانو شاہد بنا کے بھیجیام قادہ شاہد بنا کے بھیجیام اللہ پاک نے شاہد بنایا رب دی اولوہیت دام رب نے شاہد بنایا رب دی ربوبیت دام اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں میں شاہد بن کے آیا رب ایک کیم او دی عبادت کلے دی کرنی ہے انہوں مشکل کشات حاجت روا بگڑی تگڑی بنان والا انہوں سمجھنا ہے اگے میرا رب فرماندہ ہے اللہ پاک فرماندے نے وَمُبَشِّرًا خوشخبریاں دین والا قادیاں خوشخبریاں اللہ جاندہ تسی محفل شان مصطفیٰ دے وچ آئے جائیں میرے مصطفیٰ نے خوشخبریاں دیتیاں کہ جیڑی محفل رب دے قرآن واسطے کٹھی ہو جائیں اور جیڑی محفل رب دے قرآن واسطے جمع ہو جائیں اور نو جناب رحمت دے فرشتے ٹاپ لیندے نے این جناب کیرا پا لیندے نے جدو رب کول جاندے نے اللہ پاک پوچھ دے نے اور فرشتیوں کی دعائیں حالانکہ میرا رب تے جان رہے ہیں دیکھ رہے ہیں ہر بندے نو فرشتے کہندے نے اللہ سونے کتی ٹوار سچان اتفاق کلونی دے اندر ہے تیرے ایک بندے حافظ مقصود نے محفل شان مصطفیٰ منعقد کی تھی اللہ حافظ شکیل و رحمان نے اے جناب محفل قائم کی تھی اللہ ہوتے تیرے بندے تیرا قرآن سننے واسطے آئے تیرے پیغمبر دا فرمان سننے واسطے آئے اسی اللہ انہاں دے کولوں آئے اللہ فرمان دینے فرشتے پھر گواہ ہو جاؤ میں انہاں نو معاف کر دیتا ہے او میرا نبی خوشخبریاں دین والا بن کے آیا میرا نبی جنتیاں خوشخبریاں دین والا مومن نو خوشخبریاں نے قبر دیاں کہ مومن قبر اندر جائے گا اللہ پروٹوکول دین گے جنت دا لباس پہنا دین گے جنت دا بستر عطا فرما دین گے جنت والو ایک گیٹ کھول دیتا جائے گا مومن واسطے اے میرا مصطفیٰ خوشخبریاں دین واسطے آیا اللہ فرمان دینے اللہ اکبر کبیرام اللہ فرماند نے محبوبام اساں توانو ڈران والا بنا کے بھیجیام تسی پوچھو گے کس بات تو ڈران والا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماند نے لوگوں زنا دے قریب نہیں جانا نہیں تے جہنم دا عذاب جیم جناب سود دے قریب نہیں جانا نہیں تے جہنم دا عذاب جیم جناب جوا نہیں کھڑنا جہنم دا عذاب جیم شراب نہیں پینی جہنم دا عذاب جیم جناب وعدے کاٹے نہیں کرنے اور لین دین دے اندر جناب خیانتہ نہیں کرنیام منن تولن دے اندر جناب تسی ڈنڈی نہیں مارنے نہیں تے جناب جہنم دا عذاب جیم میرا نبی ڈران واسطے آیا ہے جہنم دے عذاباں کولوم میرا نبی ڈران واسطے آیا ہے قبر دے عذاباں کولوم اور میرا نبی ڈران والا بن کے آیا اللہ دے عذاباں دے کولوم پھر جناب ڈریا کرو میرے رب دے کولوم پناہ منگیا کرو میرے رب دے کولوم دعاواں کیتا کرو اللہ سانو نمازی بنا لے ساڈیاں اولاداں نو نمازی بنا لے اللہ سانو قرآن پڑھن والا بنا لے ساڈیاں اولاداں نو قرآن دے حافظ تے کاری بنا لے اللہ اکبر کبیرام اگے اللہ فرماندے نے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ والبلان والا کون میرا مصطفیٰ اللہ والبلان والا دائی اللہ بن کے آئے میرے پیغمبر اللہ اکبر کبیرام کیویں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مکے والیاں نو کہہ رہے ہیں اوہ مکے والیوں گل سن لو آجڑا لات عزا منات جیم ایک کسے کم دا نہیں جیم بالکل بیکار نے ایدی تسی عبادت کر دے اے توڑے نفع نقصان دے مالک نہیں ایک اللہ وال آ جاؤ ایک اللہ دی عبادت کرام
انہوں اپنا مشکل کشا سمجھو، انہوں اپنا حاجت روا سمجھو، انہوں اپنا غوث سمجھو، انہوں اپنا داتا سمجھو، انہوں امیر نواز سمجھو، انہوں غریب نواز سمجھو، انہوں رنج بخش سمجھو، انہوں گنج بخش سمجھو، انہوں جناب کھوٹیاں قسمتاں کریاں کرن والا سمجھو، کریاں نو کھوٹیاں کرن والا سمجھو، انہوں تیاں تے پتر دین دا مالک سمجھو، انہوں بارشاں برسان والا سمجھو، انہوں ندی نالے چلان والا سمجھو، انہوں دریا بہان والا سمجھو۔ اگے اللہ پاک فرماندے نے وَسِرَاجًا مُنِيرًا، سراج منیر روشن چراغ، سونے آسا توانو ساری دنیا تو خوبصورت بنا دیتا ہے۔ کیوں جی ہے کو میرے مصطفیٰ تو سونا جے تسی اجازت دیو ذوق تازہ کر گئے۔ اوہ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، جنو میرا مصطفیٰ ساری دنیا تو بے مثال سمجھتا ہے نا، وہ ذرا ہاتھ چوک کے سبحان اللہ کبھے۔ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے، گل مقدرام دکی سناوام، گل مقدرام دکی سناوام، آنکھیں علیمام میں باری جاوام، سونا مکھڑام سونا مکھڑام پیارا مکھڑام، وہ باکمالے ساری دنیا چوں بے مثالے۔ ابو بکر عمر دین کیا باتیں، ابو بکر عمر دین کیا باتیں، عثمان و حیدر دین اوہ کیا شانیں، ابو بکر عمر دین کیا باتیں، اوہ ملیا جنانوں سونے تا ساتھیں، ستے عجویم اوہ ستے عجویم آقا دے نالیم، ساری دنیا چوں بے مثالیم، بی بی آمینہ دا جو لالیم ساری دنیا چوں بے مثالیم۔ اللہ اکبر کبیرام، او میرے اللہ فرما رہنے نام سراجا منیرام، سونے آسا توانو سراج منیر بنایا ہے، سب نالو زیادہ سونا بنایا ہے، خوبصورت بنایا ہے۔ اللہ اکبر کبیرام، اللہ پاک نے میرے مصطفیٰ نو پوری کائنات تو اللہ بنایا۔ میں تینوں دساں ذرا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دیاں صفات کی نے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی صفتیں اللہ نے نبی بنایا پوری کائنات دے واسطے، اللہ نے اس نبی نو رحمت للعالمین بنایا پوری کائنات واسطے، اور میرا پاک پیغمبر علیہ السلام ساڑھے واسطے دنیا تے بھی رحمت، کل قیامت نو بھی رحمت ہے۔ اللہ جان دے دنیا تے بھی رحمت ہے، اور کل قیامت والے دن بھی رحمت ہے۔ تسی کہو جی کیویں؟ میں تینوں دسام، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، ماشاءاللہ قاری کلیم اللہ عاصم صاحب تشریف لائے، اللہ آنا قبول فرمائے۔ بھئی توجہ میرے والد، صرف چند منٹ باقی انشاءاللہ، پھر میرے تو بعد انشاءاللہ قاری صاحب دا خطاب ہونے والا ہے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے خمسۃ الاسماء، میرے 5 نام نے، ویرو توجہ میرے وال رکھو نام، 5 میرے نام نے، کیڑے کیڑے نام؟ آمینہ دلال فرماندے نے انا محمد
صلی اللہ علیہ وسلم میرا نام محمد اللہ جان دیم. ایک دن سردار عبدالمطلب اپنے آرام گاہ دے اندر آرام فرما رہے ہیں. خواب اندر کی ویکھ دینے کہ مکے دے اندر ایک بہت بڑا درخت ہے. ان دیا جناب ٹانیاں تے پتے انج چمک رہے ہیں جی میں سورج دی روشنی, بلکہ انہاں دی روشنی دے نال سورج دی روشنی ماند پہ گئی ہے. صبح اٹھے جناب اپنے وقت دے جڑے نجومی سن, جڑے جناب خواب دیاں تعبیراں دسن والے, صبح جا کے انہاں نو کہندے نے کہ مینوں راتوں خواب آیا ہے, میں ویکھیا کہ جناب ایک درخت ہے, ان دیاں ٹانیاں بڑیاں خوبصورت نے, او دے پتے بڑے خوبصورت نے, ان دیاں ٹانیاں تے پتے انج روشن نے, انہاں دی روشنی دے سامنے سورج دی روشنی بھی مان دے. میں ویکھیا مکے والے یعنی قریش ہاشمی قبیلے دے لوگ انہوں جناب اس درخت نو جناب اکھاڑنا چاہندے نے, پٹنا چاہندے نے. تے میں کی وینا ایک نوجوان آیا ہے, ایک نوجوان آیا ہے, انہیں انہاں سارے نو پیچھے ہٹا دیتا ہے. اے تعبیر کرنے والے تعبیر کی کر دینے آندے نے عبدالمطلب جے تو اپنے خواب دی گل سچی سانو دسدا پیا, جے تیرا خواب سچا ہے پھر تیری نسل وچوں ایک ایسا بندہ پیدا ہوئے گا جیڑا جناب عزت عظمت تے رفت دے وچ بہت ہی بلند ہوئے گا. اللہ اکبر کبیرہ. سردار صاحب کہندے نے میں اس دن تو جناب سوچ لیا کہ جو ہی میرے کسے بھی نسل دے اندروں بچہ پیدا ہویا میں او دا نام بڑا مختلف رکھنا ہے نام. اللہ اکبر کبیرہ. پھر میرے رب دیاں کرنیاں سردار عبدالمطلب دا سب تو چھوٹا بیٹا سردار عبداللہ او میرے نبی دے والد محترم اللہ پاک نے پھر وقت لے اندام سردار عبداللہ دی وفات تو بعد اللہ پاک نے میرے پاک پیغمبر علیہ السلام نو پیدا فرمایا. جب جناب پیدا فرمایا سردار عبدالمطلب نے دا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم. پھر جناب 7 دنوں تو بعد سردار عبدالمطلب نے مکے والیاں دی دعوت کی تھی. جدو سارے مکے والے آ گئے نے نام مکے والے آ کے جناب دسترخوان تے بیٹھ گئے. سامنے جناب روٹیاں بھی پئیاں نے تے بوٹیاں بھی پئیاں نے. اے جناب پوچھ دینے سردار جی جس بچے دی خوشی دی وجہ کر کے دعوت کیتی جے اے تے دسو اس بچے دا نام کی رکھیا جے. تے سردار صاحب فرماندے نے میں او دا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم. سردار صاحب کہندے نے میں دا نام محمد رکھیا ہے. محمد دا معنی تعریف کیتا گیا, محمد دا معنی بے عیب, محمد دا معنی جدے وچ کوئی نقص نہ ہوے, محمد دا معنی ہوے او جناب غریباں یتیماں دے جناب ہمدردیاں کرن والا. اے جناب سارے مکے والے کہن لگے سردار جی کنج دیاں گلاں کردے پئے ہو کیونکہ اس تو پہلے کدی انہاں نے انج دا نام سنیا جو کوئی نہیں سی. آگے کہندے نے سردار جی تواڈا بیٹا کیویں بے عیب ہو سکدا ہے, کیویں جناب ہر کم تو جناب بے نقص ہو سکدا ہے, تواڈا بیٹا انج دا کیویں ہو سکدا ہے. سردار عبدالمطلب فرماندے نے او مکے والیو سن لو ذرا سن لو, میں اپنا بیٹا لے آنا فیصلہ تسی کر دیاں جے. اللہ اکبر. اللہ غور کری نظر توجہ کری نام محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادا نو کہندے نے سارے اوہ ساڑے نزدیک تے اوکھا جے آئے محمد اینا کی انوکھا جے آئے. دادے جا سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے. او کہن لگے سب نوم اکھیاں تے چکوم میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکوم. او تک تک کے جس نوم میں رج دیاں اکھام میں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھام.
اللہ اکبر کبیرام جا حسن محمد دے کیتے نظارے یا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے آپ فرماندے نے میرا نام محمد اللہ اکبر کبیرام محمد دا معنی جناب بہت زیادہ تعریف کیتا گیا آپ فرماندے نے وَآنَا أَحْمَدٌ میرا جناب ایک نام احمد ہے احمد دا معنی ہے بہت زیادہ رب دیاں تعریفاں کرنے والا او ویڈیو میرے پاک پیغمبر علیہ السلام تو بعد کے میرے اللہ دیاں کوئی تعریفاں کرنے والا نہیں آپ فرماندے نے میرا نام ایک ماہی ہے ماہی دا معنی کی ہے او ذرا سنو ذرا توجہ دھیان دے نال اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا وعن الماہی میں جناب میرا نام ماہی ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے ماہی دا معنی اللہ دے نبی فرماندے نے اللہ پاک نے میرا نام ماہی رکھیا اگے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے میرا نام حاشر ہے حاشر دا معنی جڑا معاشر دے میدان وچ کم مان والا اللہ جاندا جناب ساری آدم علیہ السلام دی اولاد کھڑی ہو جائے گی کوئی بندہ رب دے دربار وچ جا کے انہاں لوگاں دی سفارش کرنے والا کوئی نہیں ہوئے گا لوگ بابا جی آدم نو کہن گے بابا جی ساری انسانیت دے باپ جے آؤ ساڑھے سفارش کرو نام بابا جی کہن گے لوگوں میں سفارش نہیں کرنی اللہ پاک نے میں نو ایک کام تو رو گیا زیم ایک درخت دا پھل کھان تو رو گیا زیم میں جنابو دا پھل کھا بیٹھا میں رب دے سامنے نہیں جا سکتا جاؤ تسی نوح علیہ السلام دے کول چلے جاؤ لوگ نوح علیہ السلام دے کول آ جان گئے جناب تسی 950 سال اللہ دی توحید دا پرچار کیتا ہے آؤ ذرا ساڑھی سفارش کر دیا جناب نوح علیہ السلام کہنے کے لوگوں میں بھی سفارش نہیں کر سکتا میں اپنے مشرک بیٹے وہاں سے رب کو دعا مانگی تھی زی میں سفارش کیتی اللہ پاک دے سامنے نہیں جا سکتا جاؤ تسی جناب ابراہیم علیہ السلام دے کول بابا جی ابراہیم دے کول آ جان گئے آپ فرما لوگ کہنے کے بابا جی ساڑھیاں سفارشاں کر دیا جناب ابراہیم علیہ السلام کہنے کے لوگوں میں 3 باتاں ایسیاں کر بیٹھا جڑی جھوٹ دے نال تشبیہ ہوندی سی میں رب دے سامنے نہیں جا سکتا جناب تسی موسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام دے کول لوگ آ جان گئے جناب موسیٰ علیہ السلام نو کہن کے ساڑھیاں سفارشاں کرو نام جناب اللہ دے نبی موسیٰ علیہ السلام کہن کے لوگوں میرے کولون جہانے میں ایک بندہ قتل ہو گیا لہذا میں رب دے سامنے نہیں جا سکتا کیونکہ میں نو رب نے پوچھ لیا تے کی جواب دے مانگا لوگ کہن کے جاؤ عیسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ لوگ جناب عیسیٰ علیہ السلام دے کول آ جان گئے جناب ساڑھی تسی سفارش کرو کیونکہ تسی رب دیرو رب دا کلمہ ہو جناب عیسیٰ علیہ السلام فرمان کے لوگوں میں تواڈیاں سفارشاں نہیں کر سکتا کیوں نہیں کر سکتا کیونکہ میری قوم میرے امتی مینوں منن والے میرا کلمہ پڑھن والے مینوں تے میری ماں نوں انہاں نے پوچھنا شروع کر دیتا جے رب نے پوچھ لیا تے کی جواب دیاں گا ہن جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے جاؤ تسی آمنہ دے لال عبداللہ دے لگتے جگر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول او میرا پاک پیغمبر علیہ السلام رب دے سامنے سجدے پہ جائے گا تے جناب سفارش کر کے سارے انو جنت دے دروازے کے لے جائے گا میرا نبی جنت دا دروازہ کھٹکھٹا دے گا دربان پوچھے گا کون آپ فرمان گے انا محمد صلی اللہ علیہ وسلم او بابا جی فرمان دینے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان گئے میں محمد تے آمینہ دا جایا او جلدی دروازہ جنت کھولو میں سچان والیاں نال لے آیا اللہ اکبر کبیرام نبی پاک علیہ السلام فرمان دینے میرا 5واں نام عاقب ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آج جے کو نبوت دا دعویٰ کرے او دجال ہو سکتا ہے او بے ایمان ہو سکتا ہے او کافر ہو سکتا ہے پر نبی نہیں ہو سکتا کیونکہ اللہ پاک نے میرے پاک پیغمبر علیہ السلام دے
سر تے نبوت دا تاج سجایا ختم نبوت دا تاج سجایا نام میں تینوں دسام کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام آخری نبی بن کے آئے آدم علیہ السلام آئے جدو کہتے جناب نبوت بھی گئی نوح آئے جدو کہتے نبوت بھی گئی شیس آئے جدو کہتے نبوت بھی گئی ادریس آئے جدو کہتے نبوت بھی گئی جناب نوح علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی جناب ابراہیم علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی اسماعیل علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی جناب موسیٰ علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی یعقوب آئے جدو کہتے نبوت بھی گئی جناب اسحاق آئے جدو کہتے نبوت بھی گئی جناب یوسف علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی جناب یونس علیہ السلام آئے جدو کہتے نبوت بھی گئی گل مختصر کرام جناب عیسیٰ علیہ السلام جناب دنیا تو زندہ اٹھائے گئے میرے مصطفیٰ دے جناب مرید بن کے آن گئے امتی بن کے آن گئے نبی بن کے نہیں آن گئے لیکن لوگوں گل سن لو میرے مصطفیٰ اس دنیا تے آئے بھی جناب اس دنیا تے رہے بھی آج میرے مصطفیٰ مدینہ پاک دے اندر روضہ پاک دے اندر اپنی قبر پاک دے اندر اور جنت دے اندر ماں بہینہ بیتی و منبری روضہ تم من ریاض الجنہ جنت دے اندر آرام فرما رہنے پر قیامت تک نبوت دا ڈنکا بجدا ہی رہے گا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا نواں نبی ہون جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا جہاناں دی رحمت کہاں کوئی نہیں سکتا او میرا پیغمبر سنو ذرا او شہادت دی انگلی میرے پیر وانگوم کھڑی کر کے آسمان وال تیر وانگوم اور چند دو ٹکڑے کر کے وہ خواہ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اللہ پاک نینو تو انو سبنا نو عمل سمجھ دی توفیق عطا فرمائے آخر دعوانا